یہ تو ہاتھ چوم کے قرضہ مانگ لے ہوندے نے نا، کدی بہن نال لے گیا، کدی دھی نال لے گیا، کدی کسے ملک ٹر گیا، امت مسلمان دیاں بچیاں کشتیاں پئیاں، یہ میچ کریں دے پے تو صحیح مولوی نہیں بولو مولوی جی ہن تسی کچھ کر دے نو ساڈے گھر راکٹ لانچر پہ ہے تسی مولوی ٹھیک ہو جاؤ نا دنیا ٹھیک ہو جائے دوڑی بکری چوری ہوئے تو پرچہ ساڈے کول کر بیندے جڑے معاشرین ٹھیک کرن والے نو ٹھیک ہو جان تے کام ٹھیک ہو جائے اودے دون موت پوندی نہیں جڑا غصہ مولوی تے کٹ چھڑ دنو مسکین جی قوم ہے اجے بھی اسی یہ گل نہیں کر رہے اجے بھی کسے مسیح تے جہاد دے عنوان تے تقریر کسے نہیں موت پوندی پئی حالانکہ رب دا قرآن ہے وَمَا لَكُمْ لَا تُقَاتِلُونَ فِي سَبِيلِ اللَّهِ وَالْمُسْتَضَعْفِينَ مِنَ الرِّجَالِ وَالنِّسَاءِ وَالْوِلْدَانِ الَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا أَخْرِجْنَا مِنْ هَذِهِ الْقَرْيَةِ الظَّالِمِ أَهْلُهَا رب فرماؤں ہے وہ کیوں نو اگا جا کے لڑ دے وہ کیوں نو اگا جا کے لڑ دے کمزور مرد کمزور عورتاں کمزور بچے اے دعا پہ کر دیں یا اللہ آ بستی آلے سانا پہ تھکٹ دے پین آ ظالم ساڑھے تے ظلم پہ کر دیں ساڑھے تے بم پہ چھٹ دیں ساڑھے بچے کون دے پین ساڑھی نسل کشی کر دے پین یا اللہ سانے ملک چو کڑ لے یا پھر ساڑھی جان کڑ لے تر اب جڑے زندہ لوگ نے نا انہوں نے خطاب کر کے اندھے اگا کیوں نو لڑ دے اسا قوم نو جہاد دکھیا ہی نا دوڑی مسیح تے کتنی باری جہاد دے عنوان تے تقریر ہوئی حالانکہ بخاری چباب ہے جہاد اور سیرت رسول دا الگ اور کتاب المغازی الگ ہے بخاری شریف دے اندر اسی تو قوم نوے تھوڑے اندر ہے دشمنہ دے پیرہ تھلے چادرہ بچھان والیا چاٹا نال بندہ کھڑو جائے ایک کوئی ایڈی سستی چادر ہے میرا نبی ایدو لویا تیرا فرماؤں دا یا ایوہ المزمل میرا نبی ایدو لے لوے تو میرا فرماؤں دا یا ایوہ المدسر سونے سن تیری چادر دیوی سوئے یا اللہ کوئی ایڈی قیمتی چادر ہے کوئی ایڈی مانگی چادر ہے رب فرمایا نا نا چادر نہ ویکھو چادر لین اڑا ویکھو